مکمل ہو گئے اس تو بعد حضرت جبریل دا مقام آ گیا جنہوں سدرۃ المنتہا کہندے نے. سدرۃ المنتہا کہندے نے. سدرہ اصل دے اندر ایک بیری دے درخت دا نام ہے. بیری نو سدرہ کیا جاندا ہے تے اس جگہ دے اتے ایک ایسی جگہ ہے بیری دا درخت اتنا کو وڈا لگا ہوئے کہ او دے پتے جڑے نا بہت وسیع و عریض نے, بڑے وڈے وڈے او دے پتر نے اس بیری دے درخت دے تے اس جگہ تے حضرت جبریل دا مکان ہے. علماء فرماندے نے جڑے بڑے نیک تے صالح روحاں ہوندیاں نے نا اللہ انہاں نو اس جگہ تک بلندی عطا فرما دیندا ہے. اس سدرۃ المنتہا تک نیکاں روحاں نو اللہ اس جگہ تک مقام اور بلندی عطا فرما دیندا ہے. فرمایا سدرۃ المنتہا تو اگے جان دی کسی نو اجازت نہیں تے جناب جبریل بھی سدرۃ المنتہا آپ دا مکان ہے. جدو اس جگہ تے نبی پاک علیہ السلام تشریف لے کے چلے گئے نا تے سرکار دی بارگاہ جی حضرت جبریل نے عرض کیتی سونے میں دنیا تے جانا وا اوتے جھاکا ہوندا ہے, اوتے تاڑے غلام ہوندے نے, کھل کے گل بھی نہیں کر سکدا. سونے اج میں چاہنا وا کہ تاڑے او با برکت قدم مبارک جنہاں دے بارے میں ہی رب دا قرآن تاڑے کو لے کے آیا کہ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. سونے سانو شہر مکہ دی قسم ہے اس وجہ تو کہ مکے دے اندر تیرے قدم مبارک لگے نے. تو سونے میں چاہنا کہ وہ قدم مبارک اج میں اپنے 600 دا 600 پر بچھا دینا تے سونے میرے پراں تے تسی سوار ہو جو میں تخت بن جانا تے سونے میرے پراں تے سوار ہو جاؤ تے سونے میں چاہنا وا کہ جیویں اپنے یار ابو بکر دے کندھیاں تے سوار ہو کے انہاں نو اعزاز عطا فرمایا ہے. سونے میرے بھی پراں تے سوار ہو جاؤ اگوں عرش معلی تک میں تانوں لے کے جانا چاہنا وا. تے چوتھی سواری امام الانبیاء دی, چوتھی سواری امام الانبیاء دی کون بنے ہیں؟ جبریل امین. یہ تو کچھ لوگ کہہ دیندے نے کہ نبی پاک علیہ السلام نو اللہ دا دیدار نہیں ہویا, آندے نے جبریل نو ویکھن واسطے گئے نے. میں کہ یار حیرانگی دی گل ہے کہ جبریل قدم چوم کے نال لے کے جاندا پیا ہے, جبریل قدم چوم کے اٹھا کے نال لے کے جاندا پیا ہے تے اتنا سفر کر کے نبی پاک نے جبریل نو ویکھن واسطے جانا سی. اور جڑا قدم چومے نا انہوں غلام مصطفیٰ کہندے نے, اور جدا دیدار نبی پاک کرنے واسطے گئے انہوں کائنات دا رب العالمین آکھیا جاندا ہے. جناب جبریل نو تے نبی پاک علیہ السلام نے ویکھے حضور دا غلام ہے. 24,000 مرتبہ نبی پاک دے دربار وچ جبریل نے حاضری دیتی ہے نبی پاک دی بارگاہ وچ تے سرکار جبریل اپنے پراں نو بچھا کے نا 600 پر جبریل دا, ایک پر مشرق تو لے کے مغرب تک ایک جبریل دا پر ہوئے تے رب نے 600 پر جبریل نو عطا فرمائے نے. تے جبریل نے 600 دے 600 پر بچھا دیتے تاکہ ہر پر دے اتے میرے کریم آقا دے قدم لگ جان, حضور دے قدماں دے نال نسبت ہو جائے. تے جبریل نے نبی پاک علیہ السلام نو سدرۃ المنتہا تو جناب جبریل نے عرش معلی دی ابتدا تک جناب جبریل نے اپنی سواری سرکار علیہ السلام نو پیش فرمائی. اور جدو سدرۃ المنتہا ہو گیا نا ختم تے عرش معلی دی ابتدا ہو گئی. اس مکان تے جا کے نبی پاک دی بارگاہ عرض کردے نے سونیا ہن اگے تسی آپے ہی جانا ہے.